کئی ہاں جگہ تے انہاں دی عظمت دے بارے اعلان فرمایا، آکھیا دو دنیا تے میریاں کلیاں نے، دو پھول نے جنہاں نو ایک حسن کیا جاندا ہے، دوسرے نو حسین کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات شہادت حسین اور کربلا، واقعہ کربلا ادھے اندر پہلی بات یہ ہے اسی دسنا چاہنے ہاں کہ اسی اہل بیت نو منن والے ہاں، اہل بیت نال محبت کرن والے ہاں۔ اہل بیت جنہ دا ذکر نماز اندر بھی کیتا جاندا ہے، اللہم صلی علی محمد و علی آل محمد۔ اللہ تعالیٰ نے جنہ دی شان کائنات دا بادشاہ بیان کرے، انہ دی شان کوئی کم کر سکدا نہیں کر سکدا۔ یہ واقعہ کربلا شہادت حسین رون پٹن دا نام نہیں اور ماتم کرم دا نام نہیں، اپنے آپ نو مار لیا۔ اور اکثریت رات ایک میں دوست دس رہا سی، حضرت جی انہاں نے کرائے دے بندے پہ لب دینے، جڑا بندہ بلیٹ مارے گا انہوں 1000 روپیہ دیہڑی ملے گی، جڑا خنجر مارے گا انہوں 2000، تے جڑا تلواراں اپنے جسم تے مارے گا انہوں 5000 روپیہ دیہڑی ملے گی۔ حضرات اپنے آپ تے ظلم کرنا، اپنے آپ نو مارنا نبی علیہ السلام اور اللہ تعالیٰ نے منع کیتا ہے، فرمایا اپنی جان تے ظلم نہ کرو۔ اکھاں دا رونا جائد، وین کرنا جائد کوئی نہیں۔ بڑی محبت دے نال سیدنا حضرت حسن اور حسین اہل بیت دا ذکر میں کرنا چاہنا۔ حضرات شہادتاں محرم دے اس مہینے دے اندر حضرت عمر دی بھی شہادت تساں سنی ہے کہ القیامت والے دن نبی علیہ السلام نے فرمایا شہید جڑا ہے اللہ دے دربار اندر پیش ہوئے گا، جنہوں نجائز قتل کیتا گیا، شہید کیتا گیا، اور انصاف دا دن ہوئے گا۔ حضرات یہ سارا معاملہ پیش کیوں آیا؟ بڑی محبت دنال میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں، اللہ میری سمیت سنو ساریانو عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو ادھے بچوں سبق بھی حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ دی قرآن دا دوسرا بارہ سورت البقرہ، اور کائنات دے بادشاہ نے اس مقام تے نا شہید دا ذکر فرمایا ہے، فرمایا جڑا شہید ہو جائے تو انہوں دی زندگی دا شعور نہیں، وَلَكِنْ لَا تَشْعُرُونَ، تُسی جان دے نہیں او کتھے نے، انہاں نو کنی عزت کنہ مقام ملدا ہے۔ شہید ہون والے نو توجہ کرنا، قرآن سننا اللہ دا عزیزان من۔ میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد جڑا ماندہ نبی پاک نو محبت نال، شوق نال، عزت نال، ادب نال نبی دی ذات درود پڑے، جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سینے تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا، اور مالک کائنات دا قرآن بولیا، آکھیا والا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ فرمایا جڑے شہید ہو جاندے نے اللہ دے راہ دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دیندے نے، جڑے رب دے رستے دے اندر شہید ہو جاندے نے، فرمایا انہاں نو مردہ نہیں آکھنا،
انہاں نو مردہ نہیں آکھنا زندہ نے اللہ کتے زندہ نے فرمایا بل احیاء ولا تشعرون فرمایا انہاں نو تواڈیاں زندگیاں دا توانو انہاں دیاں زندگیاں دا شعور کوئی نہیں میرے ابیرا اللہ دے قرآن دا دوسرا مقام سمان فرمانا اور خالق کائنات فرمان دینے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ فرمایا جڑے شہید ہو جاندے نے رب دے رستے دے اندر جڑے اپنیاں جانا پیش کر دیندے نے فرمایا بان لهم الجنہ اللہ انہاں نو جنت دا حقدار بنا دیندے نے اور ایک حدیث دے اندر آوندا وے انہاں دا خون دا قطرہ زمین تے بعد اندر گردا اللہ انہاں نو پہلا ہی اپنی جنت دا مہمان بنا دیندے نے میری ابیرا توجہ کرنا دراؤ اور لوگوں ایک ایک اہل بیت دے فرد دا ذکر کیتا جاوے کئی دن گزر جاون جدا ذکر میں کرنا چاہنا اور لوگوں ایک کون ہے انہوں دنیا حسین کہندی رضی اللہ جڑا ماند آنکھو رضی اللہ تعالیٰ اور لوگوں ایک کون حسین ہے انہوں قاری قرآن حسین کیا جاندہ وے اے حافظ قرآن حسین ہے اور مجاہد بردبار حسین ہے اور لوگوں میدان چھڑن والا میدان دے اندر لڑن والا حسین ہے اور لوگوں ایک کون حسین ہے اے سخی حسین ہے اور صحیح وقت ساریاں نمازاں پڑھن والا حسین ہے اور روزیاں دا پابند حسین ہے میرے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے دل دا چین حسین ہے اور سیدہ فاطمہ دا نور العین حسین ہے اور لوگوں ایک کون حسین ہے اور جڑا پیاری نبان والا حسین ہے میرے ابیرا جنہیں دین دی خاطر اسلام دی آبیانی دی خاطر آمینہ دلال دی عظام دی خاطر جنہیں اپنا تن من قربان کر دیتا وے میرے ابیرا ایک کون حسین ہے اور جدے بارے میرے آقا نے آکھیا جدے بارے میرے سوہنے نبی نے آکھیا الحسین منی وانا من الحسین فرمایا میں حسین بچوں حسین میرے بچوں اور دوسری روایت دے اندر آکھیا الحسن والحسین شباب اہل الجنہ فرمایا حسن تے حسین اور جنتی نوجوان نام دے سردار نے اور جنتی شہزاد حسن تے حسین میرے آقا علیہ السلام نا ایک دن سفر تے جا رہے نے تے چل دیاں میرے آقا دیاں نگاہاں پئیاں سیدہ فاطمہ دا گھر آیا رضی اللہ تعالی عنہ اور لوگوں میرے نبی دی بیٹی دا گھر آیا تے اندروں رون دیاں آوازاں آ رہیاں نے اندروں سسکیاں دیاں آوازاں آ رہیاں نے میرے آقا آمدے نے صحابہ ایتھے ٹھہر جاؤ نا میں اندر جانا چاہنا دروازہ کھڑکایا تے آواز ہوندی ہے من دا قلبہ کون رو رہے آوے کون آنسو اندر بہارے آوے ہنج دروازہ کھلیا تے سیدہ فاطمہ کہندیاں نے آندیاں نے بابا جی اندر حسن تے حسین رو رہے نے کنواں بڑی دور انہاں نو پیاس لگی ہوئی ہے گھر دے اندر پانی بھی موجود کوئی نہیں گھر دے اندر پانی کوئی نہیں میرے آقا نے حسن نو اٹھایا وے آقا فرماندے نے فاطمہ انہاں نو رون نہ دیا کر انہاں دیاں کھیاں دے اندر آنسو نہ آن دیا کر انہاں دے نانے محمد دے کولوں انہاں دا رونا وکھیا جاندا نہیں وکھیا جاندا میرے آقا نے حسن نو اٹھایا وے ایدے منہ دے اندر زبان پائیے حسن چپ ہو جاندا وے حسین نو اٹھایا وے ایدے منہ دے اندر زبان پائیے تے حسین میں چپ ہو جاندا وے میرے ابیرا میرے
نبی دی زبان اور جدے واری خالق فرمان دینے فرمایا ان ہوا الا وحی یوحا میرے پیغمبر دی زبان منہ دے اندر پائیے اللہ نے انام دی پیاس نو ختم کر دیتا وے میرے ابیرا اے ہو حسین نے میرے آقا خطبہ دے رہے نے اے دو شہداد مسجد دے اندر آئے نے میرے آقا نے ویکھے آوے تے میرے پیغمبر نے جلدی نال خطبہ چھڑیا اینا دوواں نو اٹھایا وے اٹھا کے میرے نبی نے ممبر تے بٹھایا وے میرے ابیرا اے کون حسین رضی اللہ تعالی گل مختصر لمبی نہ ہو جاوے حضرت امیر معاویہ رضی اللہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ لوگو اے کون امیر معاویہ اے کاتب قرآن کاتب وحی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت امیر معاویہ فوت ہوئے نے اے نام دا بیٹا یزید میرے ابیرا اے نام دی وفات تو بعد حکومت یزید دے ہاتھ دے اندر میرے ابیرا جدو حکومت یزید دے حق دے اندر آئیے میرے پیغمبر علیہ السلام دے نواز سے میرے نبی دی اہل بیت مدینے دے اندر یزید نے پیغام بھیجے آوے حضرات توجہ کرنا یزید نے آکھیا اور مدینے دا جرا گورنر مروان ادا نامے آکھیا خط لے جاؤ حسین نو کہو میرے حق دے اندر بیعت کرے میرے حق دے اندر آکھے بیعت کرے میرے ابیرا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے کول پیغام پہنچے آوے حضرت عبداللہ بن زبیر دے کول پیغام آیا وے کہ یزید دے حق دے اندر بیعت کی تھی جاوے یزید دے حق دے اندر انو امیر المؤمنین منیا جاوے میرے ابیرا حضرت حسین کہیں دینے آندھنے میں یزید تے مطمئن کوئی نہیں میری ملاقات ہوئے گی چند میریاں گلانے اگر پوریاں ہون گیاں میں حسین دے حق دے اندر بیعت کرانگا جدو گلاں پوریاں ہون گیاں چند باتاں نے چند مطالبے نے میری حسین میری ملاقات ہوئے گی حجے میں بیعت نہیں کرنی حضرت حسین نے رضی اللہ تعالی عنہ انہاں دا ایک چچا لگ دے حضرت حسن حضرت حسین اور حضرت علی دا ایک ہور بیٹا سی جنہ دا نام محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کولو مشورہ کیتا گیا فرمایا ویر انہاں نے پیغام کر لیا ہے محمد بن حنفیہ کہنے لگے فرمایا حسین تسی مکے چلے جاؤ مکے محبت کرنے والے پیار کرنے والے صحابہ بھی موجود نے تسی مکے اندر اے سارا قافلہ 82 یا 83 قافلے دے اندر لوگ نے فرمایا انہوں مکے لے جاؤ مکے لوگ محبت کرنے والے لیکن کوفے وال نہ جایا جے حضرت حسین رضی اللہ تعالیٰ ذرا کہو رضی اللہ تعالیٰ عنہ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ مشورہ لیا حضرت حسین نے رضی اللہ تعالیٰ عنہ لوگانو نال لے آوے اپنے ساتھیانو نال لے آوے میرے ابیرا حضرت حسین نے نا انہا سارے اہل بیت دے فرد والیانو آکھے آؤ مشورہ کیتا تے آکھے محمد بن حنفیہ نے آکھے مکے چلے جاؤ میرے ابیرا جدو مکے دا پیغام ملے آوے نا حضرت امام حسین اینج اپنے فیملی دے اندر بیٹھے نے اپنے قافلے دے اندر بیٹھے ہوئے نے میرے ابیرا تے انام دی بیٹی جیریے انام دی بہن جیریے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ فرمان دیاں نے حسین اسا ارادہ کر لیا مکے جام دا ارادہ کر لیا رے حسین سا کیوں انہ گلیانو چھڑیے جن
जिन्ना गलियां दे अंदर नाना जी साडे नाल प्यार कर दे रहे ने, नाना मुहम्मद साडे नाल मुहब्बत कर दे रहे ने। और जिथे कबर नाने हुसैनाने दी और जिथे कबर साडी अम्मी फातिमा दी, इलाका छड़ के असां जाना कोई नहीं। आ मेरे अबीरा बार बार पैगाम आ रहे आवे, हुसैन बैत करो यजीद दे हक दे अंदर। आ मेरे अबीरा ते हजरत हुसैनो इना जालिमा ने मजबूर कर दिता वे, या बैत करो या मदीना छड़ के चले जाओ। आ मेरे अबीरा हजरत हुसैन रात दा वेला वे इरादा कर लिया वे, असी मदीना छड़ के हुन मक्के वाल जावांगे। हजरत हुसैन दे जेड़े सारे साथी ने इन्हां ने तैयारी कर लईए। आ मेरे अबीरा रात दा वेला वे, सैयदा सकीना हजरत हुसैन दी बेटी है। आ मेरे अबीरा जदों इरादा पुख्ता बन गया वे, इन्हां सारियां ने तैयारी करनी शुरू कर दी है ना। और सकीना बेटी है हुसैन दी छोटी, और दौर दी नाना मुहम्मद दे रोजे ते पहुंच जांदियां ने ते नाले रोई जांदियां ने, आंदियां ने नाना ऐ तुहाडा शहर छड्डण नूं दिल ते नहीं करदा, लेकिन इन्हां ने मजबूर कर दिता वे। पकड़ के जाली रोजे वाली ते अर्ज करे सकीना, छोट चलाए कमली वाले आप तेरा शहर मदीना। हजरत हुसैन आए ने अपने नाने दी कबर ते आए ने, लंबियां दुआवां कीतियां ने, अपनी वालिदा दी कबर ते गए ने, लंबियां दुआवां कीतियां ने। मेरे अबीरा हुसैन दा काफिला मक्के वाल रवाना हो रहा वे। अहले मक्का नूं पता चले आवे, और लोगों नबी दा नवासा आ रहा वे, नबी दा नवासा हुसैन आ रहा वे, और जिदा चलना नबी वर्गा वे, और जिदी सूरत सीरत नबी वर्गी है। आज हुसैन आ रहा वे, इस्तकबाल दे अंदर खड़े हो जाते ने। हजरत अब्दुल्ला बिन अब्बास हजरत अली दा एक भाई है जिदा नाम अब्बास है। आ मेरे अबीरा इनाम दा बेटा हजरत अब्दुल्ला बिन अब्बास खड़ा वे, हजरत अब्दुल्ला बिन जुबैर खड़े ने, इस्तकबाल दे अंदर खड़े ने। आंदे ने ओ वेखो हुसैन आ रहा वे, और जिदे नाल नबी मुहब्बत कर दे रहे ने, जिदे नाल अबू बकर उमर प्यार कर दे रहे ने, और जिदे नाल उस्मान बिन अफ़्फ़ान रज़ी अल्लाह ताला अन्हु मुहब्बत दे इजहार कर दे रहे ने। और लोगों वेखो हुसैन आ रहा वे। मेरे अबीरा अली का घर भी क्या घर है, जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेर खुदा मालूम होता है। मेरे अबीरा हजरत हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु जदों मक्के आए ने, मक्के वाला आए ने, इन्हां ने इस्तकबाल कीता हुसैन दा, इन्हां ने मुहब्बत दा इजहार कीता हुसैन नाल। मेरे अबीरा हजरत अब्दुल्ला बिन अब्बास कहंदे ने, हजरत अब्दुल्ला बिन जुबैर कहंदे ने, आंदे ने हुसैन किवें आए हो? फरमाया वेखो ते सही ना, इन्हां अहले कूफा वालियां ने हजारां दी तादाद दे अंदर खत लिखे ने, हुसैन कूफे आ जाओ, इमाम तुसी होवोगे, मुक्तदी असी होवांगे, हुसैन असी मुहब्बत करांगे, असी तुहाडे बाबे अली नाल भी प्यार करने वाले हां, असी अहले बैत नाल मुहब्बत करने वाले हां। हुसैन असी भी यजीद ते मुतमईन कोई नहीं, आ जाओ कूफे आ जाओ, इथे मुहब्बत दे इजहार होणगे, इथे मुहब्बत वंडी जाएगी। हजरत हुसैन नो बोलन वाले ने आखिया, हजरत अब्दुल्ला बिन अब्बास कहंदे ने, आंदे ने हुसैन कूफी इन्हां दे अंदर वफा कोई नहीं होंदी, ओए कूफियां दे अंदर वफा कोई नहीं, ए कूफी ला यूफी इन्हां दे अंदर वफा नहीं। मक्के तुसा मक्का छड़ के कूफे वाल नहीं जाना। हजरत अब्दुल्ला बिन जुबैर भी एहो ही कह रहे ने, सहाबा दा मशवरा एहो ही है, हुसैन कूफे ना जाया दे, नीचां दी अशनाई कोलों ते फैद किसे ना पाया, नीचां दी अशनाई कोलों जड़ा बंदा नीच होएगा, जड़ा बंदा नवी नवी इज्जत वाला होएगा, उन्होंने
نوی نوی شہرت ملی ہوئے گی انہوں اپنی عزت دا خیال نہیں ہوندہ میرے ابیرہ نیچاں دی اشنائی کولو تے فید کسے نہ پایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو پیغام ملیا حضرت عبداللہ بن عباس کہیں دینے آندے نے حسین جے عرابدہ کر لیا جے پھر بچیاں نو لے کے نہ جایا جے اینا چھوٹیاں چھوٹیاں کلیاں نو لے کے کوفے نہ جایا جے کیونکہ ایک کوفی ظالمانے توڑے باپ علی نلوی وفا نہیں کی دی اینا ظالمانے توڑے ویر حسن و زہر دین والے بھی کوفی نے تو اسی کوفے دا عرابدہ جی کر لے آوے دیکھے اپنا سفیر بنا کے پیجو نا میرے امیرہ حضرت حسین نے اپنے چاچے دے بیٹے نو آکھیا مسلم بن عقیل جنہ دا نام ہے آکھیا مسلم جاؤ کوفے وال چلے جاؤ نا ویکھو اونا دے حالات کے میں دے میرے امیرہ مسلم بن عقیل نکلے نے اینا دے دو بچے کہیں دے نے آندے نے بابا جی اسی بھی توڑے نال سفر تے جاوانگے اسی بھی کوفے جانے اسی توڑے نال روانگے بابا ساڑا تو سے ٹور گے تے ساڑا مکے دے اندر دل نہیں لگے گا بابا سانوں میں نال لے کے جاؤ نا چھوٹے چھوٹے بچے نے تے کئی تھے باپ تو بغیر رہندے ہی کوئی نہیں میرے ابیرہ باپ نے محبت ویکھیے نا اینا دو شہداتیاں نو لے کے کوفے والا روانہ ہوئے نے اہل کوفہ دے لوگ جڑے نے بدار دے اندر کھڑے نے آندے نے حسین تیرا آنا مبارک ہوئے اور ویکھو نبی دا نواسا حسین آ رہا ہے اہل بیت دا شہدادہ جنتی شہدادہ حسین آ رہا ہے حسین تیرا آنا مبارک ہوئے اہلن و سہلن مرحبا جی آیا نو ویکھو حسین آیا وے میرے امیرہ استقبال کیتا گیا نا اہل کوفہ نے ویکھیا حسین نہیں حسین دا سویر حسین دا ویر مسلم بن عقیل آیا وے اینا نے مبارک دیتی ہے نا فصلو تیرا آنا مبارک ہوئے میرے امیرہ ایک دن دے اندر بڑیاں حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر لکھے آوے 12,000 کوفیاں نے حضرت مسلم دے حق اندر حسین دے حق اندر بیعت کی دیئے نا حضرت مسلم نے خط لکھے آو اینا دی محبت ویکھیے نا ہر کوئی صدقے جان والا ہر کوئی محبت دا دعویٰ کرنے والا دلوں سچا نہیں جے ہوندہ ہر کوئی محبت دے دعوے میں تیرے تو بغیر میں رہ نہیں سکتا میرا جینا مرنا تیرے نالے میری زندگی تیرے نالے میرا پیسہ تیرا پیسہ ایک کوئی گالے میں تیرے تو بغیر نہیں رہ سکتا میرے امیرہ اس ساریاں محبتاں سچیاں میں نہیں جے ہوندیاں میرے امیرہ میں تھے ویکھے آوے اوکھیاں ویلیاں تھے بڑے بڑے ساتھ چھاڑ جام دینے جیڑے آمدے سی مرانگے نال تیرے آج اونامی بازیاں ہاریاں نے جیڑے ترس دے سی دن راتی دیدنو پنچھی اڑ کے مار اڑاریاں نے حضرت مسلم بن عقیل نے خط لکھیا حسین میرا ویر تو سے کوفے آ جاؤ نا اے تے محبت کرنے والے لوگ نے اینا دے اندر چاہت بڑی ہے تھوڑے اوندی اہل بیت دے محب نے حضرت امام حسین وال ایک نوجوان خط لے کے جا رہے آوے میرے امیرہ مسلم بن عقیل نا انج حق دے اندر بیعت کر رہے نے اینا دینا لوگ جوڑ دے جا رہے نے کسے نے خط لکھیا یزید وال اور یزید جڑا کوفے دے اندر جڑا تیرا گورنر نعمان بن بشیر نا اہل بیت نال محبت کرنے والا وے اہل بیت نال پیار کرنے والا وے انہیں ابن زیاد نو نا عبید اللہ ابن زیاد نو پہ جاؤ آکھیا جا کوفے چلا جاؤ میں تینوں کوفے دا گورنر منتقل کر دیتا وے عبید اللہ ابن زیاد جیڑا وے اے بڑا بڑا شرابی بندہ وے اے بڑا چلاک آدمی ہے میرے امیرہ اے آیا پگڑی بنی ہوئی ہے انہیں ساتھیاں نو نال لے آوے تے
تے گھوڑیاں تے سوار ہو کے آ رہا وے اپنا چہرہ پگڑی دے نال چھپایا ہویا وے اوے اہل کوفہ دے لوگاں نے ویکھیا انہاں آکھیا ویکھو حسین آ رہا وے حضرت حسین آ رہے نے رضی اللہ تعالی عبید اللہ ابن زیاد بے ایمان آیا اے ظالم آ کے کہندا وے اندر جڑا اپنے بچیاں نو یتیم کرانا چاہندا وے جڑا اپنی بیوی نو بے سہارا کروانا چاہندا وے اور جڑا اپنیاں بہناں نو بے سہارا کرانا چاہندا وے او ٹھہر جاوے تے نہیں زندگی چاہندے ہو مسلم دی بیعت توڑ کے چلے جاؤ مسلم دا ساتھ چھڑ کے چلے جاؤ میرے امیراؤ اینا ظالمہ کوفیاں نے اوہ کوفی لا یوفی اینا دے اندر وفا نہیں ہوندی اینا تو وفا دی امید نہ رکھنا آج بھی اس زمانے دے اندر اے ظالم موجود نے ایک کسی نال وفا نہیں کر سکتے کوفیاں ظالمہ نے حضرت مسلم بن عقیل اینا نے ساتھ چھڑنا شروع کر دیتا وے آہستہ آہستہ کر کے جا رہے نے حضرت مسلم بن عقیل مغرب دا بیلت کوفے دی مرکزی مسجد دے اندر آئے نے میرے امیرہ اذان پڑھئے چند کوفیاں نے نماز پڑھئے میرے امیرہ عشاء دا بیلا ہویا عشاء دا بیلا وے حضرت مسلم بن عقیل نے وکھے آوے دو بچے نالے تے تیسرا کوفی مسجد دے اندر نہیں آیا ایک بھی کوفی مسجد دے اندر نہیں آیا حضرت مسلم بن عقیل وال میرے امیرہ انہیں بندے چھڑ دیتے نے مسلم نو گرفتار کیتا جاوے مسلم نو گرفتار کر کے میرے سامنے پیش کیتا جاوے میرے امیرہ حضرت مسلم بن عقیل آج کوفے دیاں گلیاں دے اندر نے کوفے دیاں گلیاں دے اندر جڑا بندہ انجان ہوندہ وے جنوں رستے آمدہ پتہ کوئی نہیں ہوندہ میرے امیرہ جنوں پتہ ہوئے موت میرے آلے دوالے پئی کو مدیے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ انجان رستیاں تو بھی انجانے اور جیڑا بیندہ دروازہ بند کر لیندہ میں اے ظالم کوفی جڑے نے حضرت مسلم دا ساتھ چھڑے آنا ابن زیاد دے ساتھیاں نے میرے امیرہ دروازیاں نو بند کر لے آوے حضرت مسلم ایک جگہ تھے گڑے نے ایک عورت نے ویکھیا آکھیا کون ہے نوجوانہ تو کون ہے میرے امیرہ تے حضرت مسلم کہنے نے میں مسلم بن عقیل اما اینا نے خود صدے آوے اینا خط لکھے نے میرے بیر حسینو اینا بلا کے گداریاں کی دیاں نے اینا آل رسول نو پریشان کی داوے اینا منو بلایا وے اے میرے دو بچے میرے نالے اینا ظالمہ نے اینا بچے آمدہ بھی حیاء نہیں کی دا میرے امیرہ اممہ نے اندر بٹھایا وے قادی شرین آمدہ بندہ وے اینا دے حوالے اینا دو بچے آنو کر دیتا گیا وے آکھیا قاضی جی جڑا کافلہ مکے وال جائے گا اینا میرے شہدادے آنو اونا کافلے دے اندر روانہ کر دے آرے میرے امیرہ قادی شرین بچے آنو لے کے نکلے آوے میرے امیرہ اممہ نے اندر مرہم پٹی کی دیئے آکھیا آل رسول دا چراغے میرے امیرہ اممہ کی دیئے سی آل رسول نال پیار کرنے والے میرے امیرہ محبت دے الفاظ بول دیئے اور تھوڑی دیر تو بعد ایسا اممہ دا بیٹا آ جاندہ وے آکے اممہ جی آج کر دے اندروں خوشبوہاں آ رہی آنے آج کر دے اندر انج لگ دے جویں کوئی مہمان آیا ہویا وے آج کر دے اندر انج لگ دا وے کوئی مہمان کر دے اندر آیا میرے امیرہ تے اممہ کھینڈیے آندیے اندر مسلم بن عقیل آیا وے رضی اللہ تعالی عنہ نبی حضرت حسین دا سفیر آیا وے ساڑی قسمت دے کیا کہنے میرے امیرہ حضرت مسلم دا پتہ چلے آوے اے ظالم اندر آیا تھے مل داوے سینے لاندہ آمدہ مسلم تیرا آنا مبارک ہوئے ساڑے کر دے اندر نبی دی اہل بیب دا شخص آیا وے آمدہ میں شکرانے دے دو نفل پڑھ کے اے ظالم نکلے آوے
عبیداللہ ابن زیاد دے دربار اندر گیا آکے اندر لے آؤ انعام دیو نا میں مسلم بن عقیل دے دینا میرے ابیرہ توجہ نیچام دی اشنائی کولو تے فید کسے نہ پایا اس ظالم نے حضرت مسلم بن عقیل نو گرفتار کروایا وے میرے ابیرہ عبیداللہ ابن زیاد کھڑا وے حضرت مسلم بن عقیل کھڑے نے حضرت دی مسلم بن عقیل دیا میرے ابیرہ کھام دے اندر آنسوان دیا جڑیاں لگ گئیاں نے تے ظالم کہندہ میں تے سنیا میں اہل بیت کسے کولوں ڈر دے کوئی نے میرے ابیرہ خات حسین دے کول پہنچے آوے آکھیا میں تے سنیا میں اہل بیت دے دل اندر ڈر کوئی نے مسلمانوں حضرت مسلم بن عقیل کہندے نے آندنے ڈر کوئی نہیں موت دا خوف کوئی نہیں لیکن میرا پیر حسین کوفے والا روانہ ہو چکے آوے میں اپنے پیر نو خط لکھے آوے تو آڈے اندر کوئی مرد ہے وے تے میرے پیر نو روک دے وے حسینو کوفے نہ آیا جے اے ظالم لوگ نے اے بیمان لوگ نے میرے امیرہ حضرت حسین روانہ ہوئے نے حضرت حسین بھی آرے نے میرے امیرہ تھے کہندہ کیے آندہ میں تینوں مار دے ماں یا چھڑ دے ماں حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ فرماندے نے زندگی موت اللہ دے حق دے اندر مار دے میں گا تے اللہ دی جنت ساڑھا انتظار کر رہی ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ بھی روانہ ہوئے حضرت مسلم بن عقیل نو شہید کرم دا انہا ارادہ بنایا دعا کرو اللہ ایسے ظالمہ تو سانوں میں محفوظ فرما دے سانوں بھی اللہ ایسے ظالمہ تو محفوظ فرمائے حضرت مسلم بن عقیل نو چھت تے لے کے گئے نے تے انہا ظالمہ نے جا کے نیچے گرا کے حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ انہا دا قافلہ آ رہے ادھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو خبر ملی امام حسین کہ توڑے سفیر نو شہید کر دیتا گیا سال بیا جگہ مقام ہوتے حضرت حسین نے پراؤ ڈالیا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ حضرت حسین تک خبرہ پہنچیاں نے حسین کوفے نہ جایا جے اینا ظالمہ نے تواڈے ویر نو شہید کر دیتا گیا وے میرے ابیرہ جدو خبرہ ملیاں نے حضرت حسین کہنے نے اپنے اہل صاحب سارے نو بٹھایا آکھیا کی گالے ہن واپسی دا ارادہ کر لئے حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا وے میرے ابیرہ حضرت مسلم بن عقیل دے دو بھائی نا قافلے دے اندر موجود نے آندنے حسین ویر اساں ہن واپس نہیں جانا واپس نہیں جانا واپسی دا سانو نہ آکھے آجے میرے ابیرہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو کہنے نے آندنے اسی اپنے ویر مسلم بن عقیل دا بدلہ لے کے واپس جانا میں میرے ابیرہ کھیا حسین واپسی دا ارادہ نہ بنایا جے ویر تے ویرام دے دردی ہوندے نے اس ظالم نے ساڑے ویر نو شہید کیتا گیا وے پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیاں باما باپ سرام دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاما آکھیا حسین ہن واپسی دا ارادہ نہ کرے آجے ساڑے ویر نو بے دردی دے نال شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون اور لوگو حضرت حسین نو جدو ایک خبر ملیے مسلم بن عقیل نو شہید کیتا گیا انہاں نے وین ویلا نہیں کیتا آکھیا انا للہ و انا الیہ
الیہ راجعون میرے ابیرا او لوگ تے صابر سن او لوگ تے بردبار سن میرے ابیرا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نکلے نے میرے ابیرا یکم محرم دا دن آیا یکم محرم دا دن آیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ چل دیاں میرے ابیرا پہنچے نے بادی حنیم دے اندر حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے ساتھی بھی نال نے اور لوگوں توجہ نہر فرام دے قریب پہنچے نے جنہوں کربلا دا میدان کیا جاندہ وے حضرت حسین نے آکھیا عبداللہ بن عباس نو آکھیا وے آکھیا عبداللہ ایتھے خیمے لانے شروع کر دیتے جاون ایتھے خیمے لاؤنا میرے ابیرا جڑے قادی شرین نے نا اینا دو بچے آنو لے ابن زیاب دے بندیاں نے ویکھیا دو بچے نے رات دا ویلے تھے ایک ٹیلے تھے بیٹھے ہوئے نے میرے ابیرا تحجب دا ویلا وے اینا ظالمہ نے ویکھیا وے ویکھو دو بچے نے تنہا ایک جگہ تھے بیٹھے ہوئے نے جنگل دے اندر بیٹھے ہوئے نے میرے ابیرا ایک کول آئے نے آکے آمدے نے او تسی کونو تے کس رستے جو آئے ہو کتھے جانا چاہتے ہو میرے ابیرا بچے روکے آمدے نے اسی مسلم دے بچے اللہ بارش سانو کوئی نہیں مکے پہنچان والا کول بھی نہیں کول ابو بھی نہیں تے کوئی نہیں سینے لان والا میرے ابیرا چھوٹے جے بچے نے اینا ظالمہ نے آکھیا اے مسلم دے بچے جے اینا نو شہید کر دیتا جاوے اینا نو میں مار دیتا جاوے میرے ابیرا چھوٹیاں چھوٹیاں کلیاں نے ایک بڑا بیٹا بول کے کہندہ مسلم دا آندہ میرے چھوٹے ویر نو نہ مارے آجے میرے ابیرا ویران دے کول ویران دے کول ویران دے تکلیفاں ویکھیاں نہیں جان دیاں عزیزان من میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ حضرت امام حسین آخری گلہ میں اللہ دا واسطہ دیکھے آنا بڑی محبت دینال سماعت فرمایا دے اللہ تو اڈا اونا قبول فرما دے وے میرے ابیرا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اے کون حسین اے پھلام دیاں ہندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈزینے اے نام دی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے اے دو پھول جگ تھے ایسے نے اور جنہیں میرے نبی دے دل دا چینے ایک دا نام حسن یارو تے دوجہ دا نام حسین رضی اللہ تعالی عنہ میرے ابیرا کربلا دا میدان حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ لے تو دل دی تختی دے تخت ہوتے حسین دا کوئی اصول لکھ لے حسین زینب دی اکھ دا تار حسین ویر حسن دا پیار حسین زہران دا پھول لکھ لے اور زمین بدلے زمانہ بدلے حسین نہ بدلے حق تو میرے ابیرا یہ محرم الحرام دا مہینہ شروع ہویا وے حضرت حسین کربلا دے میدان دے اندر میرے ابیرا بکھے آوے ایک نوجوان آرے آوے 4000 دا لشکر لے کے کربلا دے میدان دے اندر آرے آوے میرے ابیرا حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ توجہ کرنا دراؤ میرے ابیرا 4000 دا لشکر نام دے اندر جڑا بندہ نام دی پیروی کر رہے آوے جڑا نام دے نال آ رہے آوے میرے ابیرا ایک کون توجہ کرنا عمر بن سعد آ رہے آوے میرے ابیرا کربلا دا میدان حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ فرمان دینے فرمایا منو تین میریاں شرطانے یا منو واپس جام دیتا جاوے یا یزید نال ملاقات میری کرواؤ نا یا منو کسی اسلامی سرحد جام دیاں اجازت تم دیتیاں جامن میرے
میرے ابیرا ادھروں ویکھیا ایک قافلہ آیا عبیداللہ ابن زیاد نام دے اندر موجود ایک شمار ایک ہور بن یزید میرے ابیرا ایک قافلے دے اندر آئے نے تے ہور کہندا وے حسین جاؤ کسے اسلامی سرحد تے چلے جاؤ نا میرے ابیرا اینا ظالمان نے شمر بولیا آمدن نہیں انہوں واپس نہ جام دیا جے ساڑھے رات سارے فاش ہو جاونگے میرے ابیرا توجہ کرنا دناؤ 9 محرم دا دن آیا 9 محرم دا دن آیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے جو سارے کوفی کھڑے نے حضرت حسین کہیں دینے اے ظالموں میں او حسین نہیں اور جدے نانا پیار کردہ رہے آوے اور جس حسین دے نال علی بھی پیار کر دینے فاطمہ بھی پیار کر دیے میں او حسین نہیں جڑا نماز پڑھ دیا اپنے نانے دی کمر تے بیٹھ جاما میرا نانا سجدہ لمبا کر دے وے میں او حسین نہیں میرے امیرہ جنوں آمین آمدے لال کندے آمتے اٹھایا کر دے سن میرے امیرہ حضرت امام حسین نے لمبا چوڑا خطبہ دیتا وے نا اینا ظالمان نے پانی میں بند کر دیتا وے حضرت حسین اپنے میرے امیرہ خیمے آمدے وال آئے نے اپنے سارے آنوں بلایا اپنی بہنوں بلایا وے اپنی بیٹی شکینہ نوں بلایا وے میرے امیرہ توجہ تے نصیحتاں کرنیاں شروع کر دیتیاں نے آنکھیں منو اگر شہید کر دیتا جاوے رونا جید وین کرنا جید کوئی نہیں رونا پٹھنا تے کرنا وین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر میرے امیرہ کھاندہ رونا جید کئی بندے اختلاف کر دینے حضرت جی کالا لباس تے جہنمی آمدہ لباس نانا میرا پیر میرے پیغمبر دی چادر دا رنگ بھی کالا وے میرے نبی دی پگڑی دا رنگ بھی کالا وے میرے پیغمبر علیہ السلام دے جبے دا رنگ بھی کالا وے خانہ کعبہ دا غلاف بھی کالا وے قرآن دے حرف بھی کالے نے میرے نبی کالے تے سفید لباس نو پسند فرمایا کر دے وے کالا لباس پانا اسلام اندر بھی جائز اور منع کرنے والا کوئی نہیں منع کوئی نہیں میرے ابیرہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 10 محرم دا دن آیا وے اہل کوفہ کھڑے نے حضرت حسین اپنے خیمے دے اندر آئے نے نصیحتاں کر رہے نے کہندے نے لوگوں اہل بیت والے اپنی بیوی نو بلایا وے اپنی بیٹی نو بلایا وے اپنی بہن زینب نو بلایا وے آکھیا اینا ظالمان اگر میں نو شہید کر دیتا جاوے میرے امیرہ حضرت حسین کہیں دینے اے گل سن والی جے دیوہ جل رہے آوے اے دیوہ جل رہے آوے حضرت حسین کہیں دینے اور توڑے بھی چوک جیڑا اتھو جانا چاہوے تھے ٹور جاوے اگر جانا چاہوے حسین دا ساتھ چھڑنا چاہوے اہل بیت دے فرد جیڑے نے فرمایا ٹور جاوے حسین آج دیوہ بند کر کے کہہ رہے آوے اور میرے سامنے تُسی چک دینا جاندے ہو وہ میں دیوہ بند کر دیتا وے اور جنہیں میرا ساتھ چھڑنا ہے ٹور جاوے اور کنی دیر دیوہ بند رہے آوے آکھیا حسین دیوہ جلا دیتا جاوے دیوہ جلایا گیا آوے اور جڑے بیٹھے سن ایک بھی بندہ انہاں دے اندر اٹھ کے نہیں نکلے آوے میرے امیرہ حضرت امام حسین خوش ہو جام دینے ایک اٹھیا تے کہندہ حسین اسی تیرا ساتھ چھڑ کے نہیں جاوانگے میرے امیرہ نسلی بندے دی پہچان او دو ہم دیئے نسلی یار تے خاندانی یار دی پہچان او دو ہم دیئے اور جدو میدان لگ جاوے اور جدو میدان لگ جاوے میرے امیرہ شیر دا پتر یار ہووے نا اور کدی بھی میدان چھڑ کے نشیاں نہیں کردہ کانڈ نال کانڈ جوڑ کے اپنے یار دا ساتھ دینا وے حضرت حسین نو کہیں دینے حسین اسی واپس نہیں جانا اگر سانو شہید بھی کر دیتا جاوے اسی تیرا ساتھ چھڑ کے نہیں جاوانگے وہ مرد نہیں جو ڈر جائے
حالات کے خونی منظر سے، اور جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے۔ حضرت امام حسین نے نصیحتاں کیتیاں نے، میرے ابیرا جدوں خیمے چوں نکلن لگے نے، یار پتہ جے نا بیٹیاں نو اپنے ماپیاں نال بڑا پیار ہوندا وے۔ حضرت سکینہ بنت حسین اور جدوں حسین ملن لگے نے تے بیٹی دیاں اکھاں دے اندر آنسو ویکھے نے، اے سیدنا حضرت امام حسین دیاں اکھاں برسیاں نے، اکھاں برسیاں نے۔ میرے ابیرا پتہ جے نا اے باپ نو تھوڑا جا بخار ہو جاوے، تیاں دے کولوں برداشت نہیں ہوندا، اور جس بیٹی نو پتہ لگ گیا وے چند منٹاں تو بعد میرے باپ دا سر تن تو جدا کر دیتا جاوے گا۔ میرے ابیرا حسین نے اپنی بیٹی نو سینے لا لیا وے، نالے پیار کر دینے، محبت کر دینے۔ میرے ابیرا انہاں کوفیاں دے کول اپنا بیٹا لیا، عمر بڑی تھوڑی ہے، لے کے آمدے نے، اوے کوفیو، اوے ظالمو، بدبختو، آج حسین دا ساتھ چھڑے آجے، ساڑھا پانی باندے، اے میرا 6 مہینے آمدہ بیٹا وے، انہوں پیاس لگیے پانی دے دیتا جاوے۔ ایک ظالم ودے آوے، انہیں تیر مار کے علی اصغر نو شہید کر دیتا گیا۔ میرے ابیرا انہاں ظالمانے خیمیاں وال آونا شروع کر دیتا وے۔ میرے ابیرا ابو بکر بن محمد رضی اللہ تعالی عنہ آئے نے، آون بن محمد آئے نے، علی اکبر، علی اصغر، میرے ابیرا سارے آئے نے، ایک ایک نو شہید کیتا جا رہے آوے۔ 10 محرم دا دینے جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی بسامن سی آیا، دھرتی جدے ول نہ تک دا سی کوئی، سید انو سینے لاون سی آیا، روم دے سی بچے نہ ملدا سی پانی، رومدہ اے دل جد اے سندا کہانی، جا اصغر لئی سید نے پانی سی منگیا، اے دشمن اگوں تیر چلاون سی آیا، ریت سی تپ دی لو پئی سی چل دی، گرمی غضب دی اگ جی میں بل دی، پیاس دے کارن ہویاں خشک زبانہ، اینا بچیاں تے ترسنا کسے نو سی آیا۔ میرے ابیرا حضرت حسین دے بیٹیانو شہید کیتا جا رہے آوے، حضرت حسن دے بیٹیانو شہید کیتا جا رہے آوے۔ میرے ابیرا حسین تلوار ہاتھ دے اندر پھڑیے، اے نواسائے رسول نکلے آوے، اور جگر گوشائے بطول نکلے آوے، حضرت علی دے دل دا چین نکلے آوے، چل دیاں اینا کافرانہ لڑ دیاں، میرے ابیرا اوے کلی جان حسین دی رضی اللہ تعالی عنہ، جوان بیٹے کی میت پر جو نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ میرے ابیرا پانی بند پیاسا، حسین تلوار ہاتھ دے اندر پھڑیے، ایک کوفیاں ظالمانے میرے ابیرا 33 بار تلوار ہم دے کیتے نے۔ میرے ابیرا اہل بیت دا شہدادہ، میرے نبی دا نواسا، جنتی شہدادہ لڑدا جا رہے آوے، میرے ابیرا انہا تیران دیوار شروع کر دیتے نے۔ ایک ظالم بولے آتے کھینا میں آمدہ حسین بہادر، حسین جرت دا نام، حسین دے دل اندر ڈر کوئی نہیں، حسین جنتی نوجوان، اے شہدادہ حسین ڈرن والا کوئی نہیں، انہیں کلے کلے کر کے سب نو مار دینا میں، اے سارے کوفیانو حملہ کرونا، اے سارے بدے نے حضرت حسین نو شہید کر دیتا گیا۔ ایک ظالم بے ایمان اگے بدے آوے، انہیں تلوار ماریے، حضرت حسین دا سر تن تو جدا کر دیتا گیا۔ 10 محرم دا دن، انا للہ و انا الیہ راجعون، خیمے دے اندروں حضرت حسین دی بیٹی نکلیے، یار پتہ دینا، اے بیمار باپ بیمار ہو جاوے، اے بیٹیاں رب دے سامنے روم دیانے، جس بیٹی دے سامنے انج باپ
باپ دا سر پہ آوے تے حضرت حسین کدی سر نو جا کے بوسا دین دیئے نالے بیٹھی روئی جا رہی ہے میرے ابیرا بیٹیاں دے کھولو ماں پہ دا دکھ ویکھیا نہیں جے جاندہ میں فیس بک تے ویکھیا وے یسو پنجو بچے کار کھیڑ دینے باپ اپنے بیٹے نال بیٹی نال پیا کھیڑ داوے میرے ابیرا بیٹے دی باڑی آئیے تے بیٹے نے باپ دے ہاتھ تے چھڑی ماریے باپ دے ہاتھ تے اپنا ہاتھ مارے آوے بیٹی دی باڑی آئیے تے بیٹی نے باپ دے ہتھانو سینے نال لا لے آوے نالے بوسے لین دیئے آندیے بابا میں تھانو نہیں مار سکتی جنہیں ساری زندگی اینا ہتھاں دے نال لہو پسینے دی کمائی لا کے پالیا ہوئے حضرت حسین دی بیٹی بیٹھی ہے اینا دی بہن بیٹھی ہوئی ہے اینا ظالمانے نیزے دے اتے حضرت حسین دا سر ٹنگے آوے اے بدبختانے شہید کیتا حضرت حسین رضی اللہ تعالی عنہ 10 محرم والے دن حضرت حسین نو بے دردی نال شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون حضرات جنہ شہید کیتا آج بھی ذلیل ہو رہے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ انہا ظالمانو ذلیل و رسوا کر کے رکھ دے گا حضرت حسین اس محرم دے مہینے اندر 10 محرم والے دن اور کربلا دے میدان دے اندر جڑا پیغام دیتا ہوئے پائی پائیاں دا کدی بھی ساتھ نہیں چھڑیا کر دے اسلام دی خاطر حسین نے لڑائی کی دیئے اڈادا لڑائی دا نہیں چگڑا دا اڈادا کوئی نہیں لیکن انہا ظالمان نے حضرت حسین نو شہید کرم دا ارادہ کر لیا سی گلستان میں جا کے میں ہر پھول کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے